چرکے تے پاک بی بی رو پسا دین واسطے امام بابل تشریف لیا وہ ذاکرین موجود نے اور پرام دا آغاز حدیث کے ساتھ ہو چکے ہیں میں مجلس دی ابتدا وچ برادر ذاکر زہیر عباس عاجز اگے گزارش کراں گا کہ وہ پاک بی بی دے حوالے نال اور دیگر سانی ہزاراں نوں پرسا دین واسطے تشریف لے آؤ اور انہاں تو بعد پڑھن والے موجود نے یہ پروگرام انشاءاللہ رات 10 بجے تک جاری و ساری رہے گا 9 تو 10 بجے انشاءاللہ جناب علامہ علی ناصر الحسینی آفت الہڑا او خطا فرمان دے آج دے مجلس دی جنت ذاکریہ علی بیت کامران بھی یہ صاحبی ہوں گے اور ذاکریہ علی بیت جناب زیغم بادشاہ آفٹی با بوٹے شاہ بھی آج دی مجلس دی جنت ہوں گے اور آخر تے انشاءاللہ کاظمی برادران جب مجھے آپ کے قاتل نے ہمارا بابا وہ پرسا پیش کر دے پاک بی بی حضور اور تابوت سیدہ فاطمۃ الزہرا سلام اللہ علیہا مستورات برآمد ہوئے گا برائے خوشنودی محمد و اہل بیت محمد بلند تر صلوات اللہ جناب ظہیر عباس عاجز بسم الله الرحمن الرحيم يا كشف الكرب شکر بھی اکبر بل مومنین بحق آئی کال حسین یا حجاب و ام المصائب اللهم صل على محمد وآل محمد وجل فرجال محمد صحرا وچ شمار اعلان کیتے لگے تیر زینب دے ہاتھ لئی نہ دے جے کو کچھ نہیں لبدا او ریت سٹے مظلوم دیاں زخمات جی بسم اللہ کراں بسم اللہ کراں صحرا وچ چمار اعلان کیتے لگے تیر زینب دے ہاتھ لئی نہ دے جے کو کچھ نہیں لبدا او ریت سٹے مظلوم دیاں زخماں تے اے لئی نہ دے کو پتھر مار کے ہائے وہ مار دے او ایندا کوئی نہیں وچ دنیا دے تے اندیاں بہنی بے شک ہائے وہ منت کرن وائی دی لاش نی رکھنی بس دارو پتر براو بتیجے مہمان مر گئے میرا پڑھنا سوکھا ہے تھوڑا چپ کر کے سننا سوکھا ہے پتہ مینڈیو سینڈوں میں جڑی چکیاں پلی پلی کے پلی اندھی رہی ہے
کلا رہ گئے مظلوم کربلا کربلا او دیگر امرے تنے دی دی ٹیک لاؤ بیٹھا فنظر او شمالن و یمینن سجے وی ڈیندا اے کھبے وی ڈیندا اے کہ ویلے اکبر کو یاد کر کے روندا اے کہ ویلے عباس کو یاد کر کے روندا اے زخمی باو سر تے رکھے حسرت دی انگل مونج پا کے اکبر دا سبب حقل مار کے فرمیندا اے حال میں ناصر نیا نظر نہ ہے کوئی میں غریب دی مدد کرنا لا کربلا دی گرم ریت بھائی جان حق مقبول دی لاش تڑپی لبیک دیاں سدائیں بلندیاں نیر فراو تے وفا دے حلق آواز سنیے عباس دی لاش کروٹ بدلیے اور رونے نے عباس دے روکیا دن ہن ہو کے دینا غربت دے کیوں یا سرب دا شہزادہ تیڈی منت کی دی میں ہر منزل دینا کر مجبور دے آدھا بسم اللہ کرا ہن ہو کے دینا غربت دے کیوں یا سرب دا شہزادہ تیڈی منت کی تھی میں ہر منزل دینا کر مجبور دیا دا سیدہ دا نا لٹی دا پرکا بی بی زینب دا با تینا داج تیڈی کبرا دا روندہ تین واسطے آتے نا در لاندے او تیڑی بچڑی دے ہوندہ حکم جبین